جنگل دا شیر ہے تو میں بھی محمد دردہ نوکرہ. اور قاضی عیاض نے لکھا ہے فرمایا جائے ویلے اس نے عربی زبان دے اندر کلام کی تھی تو شیر جنگل دا پوچھا لاون لگ گیا شیر کیڑے مدرسے عربی پڑھ کے آیا. یا قاضی عیاض لکھا ہے جائے ویلے وہ نبی دے دروازے تے آئی تو وہ عربی زبان حضور دے نال گال کرن لگی. کتنے مدرسہ وہ پڑھ کے آئی ہے. یہ مدرسہ دی گال نہیں, یہ عشق مصطفیٰ اور نگاہ مصطفیٰ. اگر جانور تے نگاہ مصطفیٰ پوے تو رب کو عربی دی مہارت عطا فرما دے وے. جائے ویلے عاشق تے محمد دی نگاہ ہوئے تو رب کو کتنی شان عطا فرمائے دو. ابے دی شان ہے لہذا اماں دی قدر کرے سو تو نال ابے دی قدر بھی کرے. نبی پاک دے دروازے تے ایک بندہ ہے اللہ اکبر کبیرہ. نبی دے غلاموں میرے کریم نبی علیہ السلام دا دروازہ ہے. ایک جوان آئے اد یا رسول اللہ اے معاملہ میرے ابے دا ہے میرا ہے. میرے نبی کریم فرمایا باپ نو گھنا. اے میرے باپ نبی دے دروازے تے آون لگے قربان تھیواں جبرائیل آئے ادن یا رسول اللہ اللہ فرمائے دے ایمیں کروا اس باپ کو پوچھوا اے ملے رات دا ٹائم اپنے گھر دے اندر بیٹھائیں کیڑے حال کریں دا رہ گیا ہے. آقا فرمائے بابا وہ حال لے جے ملے رات گزریے اپنے کمرے دے اندر گھر دے اندر بیٹھائیں اپنے نال حال کیا کریں دا رہ گئے. آدھے یا رسول اللہ اینا کمرے چ بیٹھا بیا کوئی نہ حکمیں میرے نال وہاں والا کوئی نہ. فرمایا بابا اگر تیری کوئی نہیں سنا والا میرا عرشاں دا مالک تو تیری آواز سنا والا. پچھلی راتی بے دردانو در پیاری آوے درد مدانو یاد سجڑ دی ستیان جگاوے. رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا ایک قطرہ تو بخشش سانو کھمپن جاوے میرا پچھلی راتی رہا مطرب ہوتی کرے بلند آوازاں ہے کوئی بخشش منگن والا یہ کھلا ہے دروازہ. اد یا رسول اللہ کوئی نہ حکمت ذات فرمایا بابا وہ حال ہے. اد یا رسول اللہ راتی دکھی تھی کہ بیٹھا اپنے دل دے اندر گال ہی کریں دا رہ گیا. پہلی گال کی تے میں اپنے آپ نوادا میرا بیٹا جب دنیا تے آیا لوگ خوشیاں منے دیں میں خوشیاں منائی آئیں. اگلی گال کریں دا رہ گیا میرا بیٹا اے رات کو بیمار تھی میاں میں کو نیندران دیا میں کو نیندران دی. سویرے لوگاں نو ایویں لگیا جویں پوتر بیمار نہ ہوئے باپا بیمار ہوئے. اللہ اکبر گال ہی کریں دا آخری گال میں کیڑی کی دی یا رسول اللہ آخری گال پتر کو ادھر ہے دیا بیٹا. اللہ اکبر بیا میرا اتنا حق بھی نہیں جویں کہیں گوانڈی دے پڑوسی دا حق ہوندے اتنا دا حق دے میں آ جویں کہیں گوانڈیاں نو حق نہیں دے. حدیث پاک کی جائے جملے باپے دا درد میرے محمد دی ذات نے سنے اکھاں چوں آنسو آئیں. میرے کریم نبی فرمایا جوانا انت و مالک لابی یا تیرا مال بھی تیرے ابے دے وراثت دے تیری اولاد بھی تیرے ابے دے وراثت دے. اللہ اکبر کبیرہ فرمایا ابے دی شان ہے. نبی کریم فرمائے میرا بچہ جی یا رسول اللہ فرمایا میں محمد قریبا اے میرے قریب آئے. آقا فرمائے کہ لگ دئی جے نال آئے آدھے آقا میرا ابا ہے. فرمایا میرے قریب آئے بچہ بہ گئے. نبی فرمایا بچہ مجھے پہلی وصیت دی عرض کی آقا کیڑی ہے. فرمایا والا تمشی اماما اے میرے ابے دے نال ٹرن لگے ابے نو کنڈ کر کے نہ ٹریں ابے دے پیچھے ٹردا رہے ونے. دوسری وصیت والا
تجلس قبلہ دے بلے ابا تے تو اکٹھے کہیں چھاتے بنائے ابے تو پہلے زمین تے نباویں مطا لوگ آکھیں جو بے ادب پیا باندھے تریجی وصیت فرمائی ولا تستطب لہو ابے نو کلہیں گال نہ دے میں چوتھی وصیت فرمائی ولا تدو بسمہی بیٹا دھیان کریں ابے نو نام دے نال نہ سدیں آج ابے دا نائے عبداللہ پترہ ہے عبداللہ عبد الرحمن یا فلاں فلاں فرمایا نانا بیٹا نا سد کے ابے کو نہ پکاریں ایسے انداز دے نال سدیں جو سنا والا سمجھ ونے یار نہیں کھڑا سدیں دا اسی اولاد کھڑی آواز مرے دیے پنجویں وصیت میرے کریم نبی فرمائی فرمایا اللہ دا قرآن پڑھا فرمایا اللہ تعبدو الا ایاہ بالوالدین احسانا فرمایا اللہ دی عبادت کرائے فرمایا اماں تے ابے دا بھی خاص خیال کرائے فرمایا بیٹا دھیان کریں ابے واسطے حضور نے وصیت فرمائی یار اگر بیٹا ہے تو شان والا اگر بھرا ہے تو عزت والا اگر خامد کہیں عورت دا بنے تو عزت والا اگر کہیں دا باپ بن گئے تو عزت والا یہ مردی شان ہے اے بلے عورت دا مقام ہے اگر بھی گھر دے اندر جمیے آئی سارے پوٹ لجام میں تو نواں میں نہیں پتا لیکن میں لوگ آکے دے سینن پھلانے محلے دے اندر اتنی بچی پیدا تھئیے تے بندہ موجھا رہ گئے کئی دیہاڑے دکان بند رہ گئی لوگ فیتے وستے پہ میں دیں ایمیں ارمان پہ کریں دیں ایمیں کوئی مر گیا ہوئے تے فیتا دے مر پہ میں دیں آدھے ہیں پھلانے دی چھیمی تھی جمیے تے چوتھی دی جمیے ارمان کرن پہ میں دیں اللہ دا قرآن دے فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ اللہ دا قرآن دے جنگ دور جاہلیت دے اندر کہیں دے گھر بھی جمعیا انہاں دے چہرے کالے ہوئے دے ایک بینوں مشورہ کر کے آدھیں دھی جمعیے کیا کروں آدھیں فِتو راب زمینہ دے اندر دفن کر لے قربان تھی ماں جائیں لے تیلے میرے نبی دی ذات آئی فرمایا اے چیدیاں تھیاں تو پورن والے ہو الفاطمہ تو بذات ملی فرمایا فاطمہ میں محمد جگر دے ٹکڑا ہے فرمایا جڑیاں دھیاں کو جیندہ دفنے دے ہو میں محمد اعلان پیا کرے نا یہ دھی رحمت بن کے آئیے میں پوچھتا جو بچی آئیے تو رحمت بن کے آئیے اگر یہ بچی جوان ہوئیے کہیں دی بھیڑ بن گئیے فرمایا لوگوں یاد رکھائے تیرے واسطے غیرت کا تاج پا کے آئیے اللہ اکبر یا بچی کہیں دی بیوی بنیے تو نبی دی حدیث کے آدیے فرمایا اللہ دی عزت دی قسمیں کل پرو دے قیامت چار بندے ایسے ہو سن اڑے 500 سال پر جنتیاں خشموہاں بیانین پہلا بندہ ہوئے فرمایا جندے بال زیادہ ہو سن دے لکمہ حلال بال جو توکھے تھی گئے انہوں کوئی چوری کرن دا فائدہ تھے خدا نہ کرے